جنابِ علی، جس وقت حضور نبی کریم معراج دے تے تشریف لے گئے، اللہ تعالیٰ نال ساری راز و نیاز دیاں باتاں کرن تو بعد جس وقت ودیا ہوئے تا اللہ تعالیٰ دی ذات نے آواز دیتی، ندا آئی بھی سونے ذرا گل سن جو۔ گل کی سی؟ بھئی میں تینوں یار بنایا تا کل کائنات پیدا کیتی، کتے تسی جا کے اپنا یار نہ بنا لینا۔ جناب علی، ایک شاعر یار دی بن کر کے دسدا پلا، بھئی نکیا جوڑی والیا جبدی والیا رحمے جٹ دے شگردا کیڑے کیڑے، جواب کر کے دسدا۔ ਕੋਲ ਬੈਠ ਕੇ ਨਜ਼ਾਰੇ ਨੇ ਤੋਂ ਲੈਂਦਾ।